السلام علیکم، تسی ویکھ رہے او ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ ودھنے آں اج دیاں کجھ وڈیاں خبراں ول۔ سپریم کورٹ نے سائفر کیس وچ سابقہ وزیراعظم عمران خان اتے سابقہ وزیر خارجہ شاہ محمود قریشی دی ضمانت منظور کر لئی۔ عدالت نے 10 لکھ روپے دے مچلکے تے عمران خان اتے شاہ محمود قریشی دی ضمانت دی دتی گئی عرضی منظور کر لئی۔ سپریم کورٹ دے تن قاضیاں دے بینچ نے کارجکاری مکھ قاضی سردار طارق مسعود دی اگوائی وچ سائفر کیس وچ سابقہ چیئرمین PTI Imran خان سنے شاہ محمود قریشی دی ضمانت لئی دتی گئی عرضی دی سنوائی کیتی۔ کارجکاری مکھ جج سردار طارق مسعود نے کہیا کہ جو فرد جرم چیلنج کیتی گئی سی، اوہ فرد جرم ہائی کورٹ ختم کر چکی اے۔ نویں فرد جرم اتے پرانی کارروائی دا کوئی اثر نہیں ہووے دا۔ FIA دے پراسیکیوٹر نے کہیا کہ شاہ محمود قریشی دی ضمانت دی عرضی اتے نوٹس نہیں ہویا، جس دے اتے قائم مقام مکھ جج نے کہیا کہ ہن ای نوٹس کر دینے آں، تہانوں کاہدی کاہل اے؟ سابقہ چیئرمین عمران خان دے وکیل نے عدالت موہرے اپنا پکھ رکھدے ہویاں کہیا کہ ٹرائل کورٹ نے کاہلی وچ 13 گواہاں دے بیان ریکارڈ کر لئے نیں۔ جسٹس طارق مسعود نے کہیا کہ چھیتی نال مقدمہ اگانہہ ودھے، ایہہ ہر ملزم دا حق ہوندا اے۔ تسی کیوں چاہندے او کہ ٹرائل چھیتی اگانہہ نہ ودھے؟ PTI دے وکیل سلمان صفدر نے کہیا کہ عمران خان نوں سیاسی انتقام دا نشانہ بنایا جا رہیا اے۔ ایہناں دی 40 مقدمیاں وچوں ضمانت قبل از گرفتاری پہلاں ہی منظور ہو گئی اے۔ کسے وی سیاسی لیڈر دے خلاف اکو شہر وچ 40 مقدمے کدے وی درج نہیں ہوئے۔ جیہڑے لچھن نال قانون نافذ کرن والے ادارے مقدمے درج کر رہے نیں، ایہہ لڑی ہن رکنی چاہیدی اے۔ پاکستان دے اتہاس وچ پہلی وار سابقہ وزیراعظم اتے سابقہ وزیر خارجہ اتے سائفر دا مقدمہ چل رہیا اے۔ جسٹس اطہر من اللہ نے کہیا کہ الزام ایہہ وے کہ سائفر اک لکویں دستاویز سی، جیہنوں عوامی پدھر اتے سانجھا کیتا گیا۔ سائفر لکویں شبداں دی دستاویز سی۔ دفتر خارجہ کوڈڈ دستاویز وزیراعظم نوں ککن دے سکدا اے؟ سائفر کیس وچوں ضمانت لبھن دے باوجود وی عمران خان رہا نہیں ہو سکن دے۔ بانی چیئرمین عمران خان ہالی 190 ملین پاؤنڈ کرپشن کیس which judicial remand اتے جیل وچ نیں، نالے توشہ خانہ نیب کیس which وی گرفتار نیں۔ عمران خان نوں باہر آؤن لئی ایہناں دوہاں کیساں وچوں ضمانت لینی ہووے دی، نہیں تے اوہ اندر ہی رہن دے۔ عمران خان دی ایہناں دوہاں مقدمیاں وچوں ضمانت لئی دتی گئی عرضی اتے سنوائی 27 دسمبر نوں ہووے دی، جیہڑی کہ احتساب عدالت دے جج محمد بشیر دے روبرو ہووے دی۔ اگلی خبر ول آؤ۔ اسلام آباد ہائی کورٹ دا اسلام آباد پولیس ولوں گرفتار کیتیاں گئیاں بلوچ زنانیاں نوں بری کرن دا حکم۔ اسلام آباد ہائی کورٹ نے وفاقی پولیس نوں حراست وچ لئیاں گئیاں کڑیاں اتے زنانیاں نوں رہا کرن دا حکم جاری کردے ہویاں آکھیا کہ مظاہرہ کرن آلیاں نوں حق حاصل اے کہ اسلام آباد وچ پرامن روس مظاہرہ کرن دا۔ اسلام آباد ہائی کورٹ دے مکھ جج جسٹس عامر فاروق نے کہیا کہ سانوں تڑکے دسیا گیا کہ کجھ بیبیاں نوں بدوبدی مڑ بلوچستان گھلیا جا رہیا اے، جس دے جواب وچ IG اسلام آباد ناصر خان نے کہیا کہ جو مظاہرہ کرن والے واپس جانا چاہندے سن، اوہناں لئی بس دا بندوبست کیتا ہویا اے۔ چیتا رہوے کہ بلوچ یکجہتی مارچ وچ شریک بندے تے بیبیاں پچھلے 2 دناں توں اسلام آباد وچ نیں اتے لنگھے کل اسلام آباد پولیس نے واہوا سارے روس مظاہرہ کرن آلیاں نوں گرفتار کیتا سی۔ اگلی خبر ول ودھنے آں۔ صوبہ خیبر دے شہر ہری پور وچ قومی اسمبلی دی اک اتے صوبائی اسمبلی دیاں تن سیٹاں لئی 77 امیدوار سامنے آ گئے۔ قومی اسمبلی دے حلقہ NA 18 لئی 17 اتے PK 46 لئی 19، PK 47 لئی 15، جد کہ PK 48 لئی 26 امیدواراں چون لڑن لئی نامزدگی دے کاغذ حاصل کر لئے۔ ہری پور توں قومی اسمبلی دے حلقہ NA 18 لئی پاکستان مسلم لیگ نواز دے امیدوار بابر نواز خان اتے پاکستان تحریک انصاف دے جنرل سکتر عمر ایوب خان وچالے جوڑ پے سکدا اے۔ صوبائی حلقے 46 لئی سابقہ صوبائی وزیر اکبر ایوب اتے قومی وطن پارٹی دی فائزہ رشید دے وچالے ڈاڈھا مقابلہ ہو سکدا اے۔ حلقہ PK 47 توں PTI دے سابقہ صوبائی وزیر ارشد ایوب نون لیگ دے راجہ فیصل زمان دے نال جوڑ پان دے۔ پی کے 48 وچ نون لیگ دے احمد شاہ، گوہر زمان اتے پی ٹی I دے فیصل زمان دو دو ہتھ کرن دے۔ ہن تک لئی اینا ہی، اسی ملاں گے فیر۔ اپنا چوکھا سارا خیال رکھیو، اللہ راکھا ہووے جے۔ کھیڈ تے موسم وی دس۔